بسم اللہ الرحمن الرحیم۔ بہت پیارے اور بہت محترم دوست جناب فاخر محمود گوندل ہوراں دی عظمت اور اوہناں دے فن دے اعتراف لئی چند مصرعے۔ تیری تصویر جد ویہناں، تیری تحریر جد ویہناں، میں اکثر فی البدیہہ کردا تینوں تقریر جد ویہناں۔ میرے پنڈ دا تعارف ایں، میرے پنڈ دا تفاخر ایں، فخر محسوس کرنا واں تیری توقیر جد ویہناں۔ تیری تصویر جد ویہناں، تیری تحریر جد ویہناں، میں اکثر فی البدیہہ کردا تینوں تقریر جد ویہناں۔ میرے پنڈ دا تعارف ایں، میرے پنڈ دا تفاخر ایں، فخر محسوس کرنا واں تیری توقیر جد ویہناں۔ اور اک ہور چومصرعہ۔ پُر مغز تے پُر تاثیر ویکھی، تیری جدوں وی کوئی تحریر ویکھی۔ پُر مغز تے پُر تاثیر ویکھی، تیری جدوں وی کوئی تحریر ویکھی۔ پڑھے بڑے نیں نثر نگار میں وی، تیری نثر دی نہیں نظیر ویکھی۔ پُر مغز تے پُر تاثیر ویکھی، تیری جدوں وی کوئی تحریر ویکھی۔ پڑھے بڑے نیں نثر نگار میں وی، تیری نثر دی نہیں نظیر ویکھی۔ اور اک آخری چومصرعہ اوہناں دی شخصیت دی پوری طرح عکاسی کردا ہویا۔ ہچکی سنی آواز چ کئی واری، سنی خاص انداز چ کئی واری۔ ہچکی سنی آواز چ کئی واری، سنی خاص انداز چ کئی واری۔ مینوں بڑا تفاخر تے رشک آؤندا اے، روندا ڈٹھا نماز چ کئی واری۔ ہچکی سنی آواز چ کئی واری، سنی خاص انداز چ کئی واری۔ مینوں بڑا تفاخر تے رشک آؤندا اے، روندا ڈٹھا نماز چ کئی واری۔ مینوں بڑا تفاخر تے رشک آؤندا اے، مینوں بڑا تفاخر تے رشک آؤندا اے۔